اللہ رب العزت نے اس کائنات دے اندر 120,000 پیغمبر بھیجے سارے نبی شان والے عزت والے مقام والے مگر بے نیاز رب نے تیرے میرے سونے نبی دا ہمسر تے ثانی بھی نہیں بنایا کوئی زبان خاموش نہ ہوئے ایک واری وال بھی سارے احباب اپنے سونے نبی دی ذات با آواز بلند پڑھو دے پا آقا دے وانگوں رب نے بنایا اچھا بول سبحان اللہ آقا دے وانگوں رب نے بنایا آقا دے وانگوں رب نے بنایا آقا دے وانگوں رب نے بنایا کہیں دا حسن جمال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال آقا دے وانگوں رب نے بنایا آقا دے وانگوں رب نے بنایا کہیں دا حسن جمال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال جیندے ہتھ ہن لاجا ساجا جیندے ہتھ ہن لاجا ساجا اوہ بڑا رجپال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال آقا دے وانگوں رب نے بنایا آقا دے وانگوں دو جہاں دے جیندی شاہی ہر ایک دے دل دا ماہی ہر ایک دے دل دا ماہی عرش فرش چرچ جیندے عرش فرش چرچ جیندے رتبہ بکمال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال آقا دے وانگوں رب نے بنایا آقا دے وانگوں رب نے بنایا کہیں دا حسن جمال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال سیرت صورت جگت نرالی موڈے چھک دی کملی کالی موڈے چھک دی کملی کالی ہاتھ ید اللہ اکھی مزاگ ہاتھ ید اللہ اکھی مزاگ زلف ولیل دیوال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال آقا دے وانگوں رب نے بنایا آقا دے وانگوں رب نے بنایا کہیں دا حسن جمال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال جتنا حسین جگت آئے ہیں لکھا چہرے رب نے سجائے ہیں لکھا چہرے رب نے سجائے ہیں سارے سونے آدھ نہیں سارے سونے آدھ نہیں یوسف جیوی آدھ نہیں یوسف جیوی آدھ نہیں ریسانی تیرے نال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال آقا دے وانگوں رب نے بنایا آقا دے وانگوں
محبوب نے بنایا کہیں دا حسن جمال وے سونا اپنی آپ مثال وے سونا اپنی آپ مثال چلو سبحان اللہ ایمان والے ہوتے ہیں میرے سونے نبی دے دروازے تے جیڑا بھی ہے اللہ دی قسم رو جہان اندر شانا پا گیا توجہ دے شعر بھی یاد کرے نا سید در تے چہرے شانا پا گئے جگ تو وکھرا شانا پا گئے سورج کو نہیں ابھرن دینا سورج کو نہیں ابھرن دینا حضرت پاک بلال سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال حق دیوانگو رب نے بنایا حق دیوانگو رب نے بنایا کہیں دا حسن جمال وے سونا اپنی آپ مثال وے سونا اپنی آپ مثال ساکو امیر سید سہارے عرب دے باجون نہیں کوئی چارے عرب دے باجون نہیں کوئی چارے حشر دا زمین سادا دے حشر دا زمین سادا مل گئے سکو گمٹا دے سونا اپنی آپ مثال سونا اپنی آپ مثال آقا دے وانگو رب نے بنایا آقا دے وانگو جال دے نین سجائے جن دے آپ خدا خود نینے جن دے ہاتھیں ہاتھ خود اللہ دے ان دے قبضے وچ دارے نے نالن جدی کو او چمے چمکے مثال دی بے مثل جندی نہ لینے